اے نہیں او پنجاب بیلیو، اے نہیں میرا پنجاب، نہ او صبح کاظم صادق، نہ او تہجد گزاری، نہ او نور پیر دا ویلا، نہ او حل تیاری، نہ ترنگر کھتیاں دسن، نہ تارے دیاں تانگاں، نہ او ٹھنڈی واہ فجر دی، نہ ککڑاں دیاں بانگاں، اونج نہ چاٹی اندر نچے دودھ دے نال مدانی، کانی لسی تے مکھن والی ہو گئی ہون پرانی، نہ گویاں دی اگ نے رہنا، نہ تمی دے ٹمے، نہ ہن سساں ماواں کہنا، اٹھ پے تیے نویں، نہ کسے مسیتی جانا، نہ پھٹیاں نہ کہہ دے، سب کچھ اسی گوا بیٹھے ہاں، لب دے فائدے تے جھوٹی اس ترقی پیچھے کر لئی نسل خراب، اے نہیں پنجاب بیلیو، اے نہیں میرا پنجاب، ہن تے لبن برگر پیزے کتھے دیسی کھانے، نہ ماسی نے پٹھی تانی، نہ ہن پننے دانے، تے گندلاں دے او ساگ کتھے نے کتھے مکھن مکیاں، نال لسی دے مسیاں روٹیاں ہن او بہاراں گئیاں، نہ او کیو دی چوری لبنی، نہ ککڑ کڑائیاں، نہ باجرے دی مٹھی روٹی، نہ رہیاں سردائیاں، کتھے گئیاں پوجیاں چھلیاں، کتھے گئے دانے، جن نالی سن پنڈی پاندے صبح شام نیانے، نہ السی دیاں پنیاں دسن، نہ گوڑ نہ مرونڈے، نہ دودھ ملائیاں رہیاں، نہ ادرک کے کنڈے، ہن تے کھاون چاٹاں پلے کئی ہور گتاوے، کی کھاندے نے کی پیندے نے کچھ سمجھ نہ آوے، صبح کھاون کیک پسٹری، شامی چپل کباب، اے نہیں پنجاب بیلیو، اے نہیں میرا پنجاب، کتھے نے وہ خو تے کگو، کدھر گئیاں ٹنڈاں، کتھے گئی ٹگیاں دی جوڑی، نظر نہ آوے پنڈاں، ہن نہ دسے حال پنجالی، نہ او زمیندار، نظر نہ آمن مٹی دیاں کنداں، نہ او کچے کار، نہ او لپاں بکاں رہیاں، نہ او پڑوپی ٹوپے، نہ ہن ہتھی پٹھے پترن، نہ او تستی ٹوکے، ہن نہ ملن جامن دانے، ہن تے جامن تولے، ایک ماسا بھی کٹ ود ہوئے پیرن دوائیاں رولے، کدھر گئے مٹی دے پڑولے، کدھر گئے مٹی دے پڑولے، کتھے چرخا ٹیرا، کتھے دے او رکھ شریندا، کتھے کچا ویڑا، نہ ربا نہ مونگری لبنی، نہ کواڑی نہ کھرپے، پتہ نہیں اس ترقی پیچھے اسی کدھر نو ٹر پے، تے نہ کسے نے ہن واری لانی، نہ کسے پانا ہوکا، جدوں دے بیڑی سگرٹ آئے اے چسکا بھی مکا، پچھلی گزری یاتی ساری، لگے پئی ہن خواب، اے نہیں پنجاب بیلیو، اے نہیں میرا پنجاب، نہ کوڈی نہ او کشتی، باقی نہ کوئی رے اکھاڑے، نہ گاما نہ گونگا، پولو نہ ہن جمنے جارے، نہ کسے رسا کشی کرنی، نہ کسے چکنے وٹے، سا نہ سات جوانا اندر، جسم نے اٹے کٹے، نہ نیزہ باقی، نہ نیزہ بازی باقی، نہ او کوڑ سواری، نہ کوڑے نہ توڑے، نہ رہی تیاری، نظر نہ آوے کھوتا کوڈی، نہ باندر کلا، گلی ڈنڈے نو چھڈ کے سارے کھیڈن گیند بلا، نہ ہن کھیڈن پٹھو گرم ناریا کی کڑنگا، دیسی کھیل نہ نظر آوے ہنجا پھریا چنگا، پاگے دے وچ نظر نہ آون پینگ جٹیندیاں ناراں، جڑیاں وٹاں بننے ٹپن،
دسن نہ او مٹیاراں، نہ کوئی کھیڈے شاش ٹاپو، نہ کوئی ٹپے رسی، کسے وچ او وفا نہ باقی، نہ کوئی دسے سسی، چھڈ اثر پے پٹھے پینڈے، یاتی بنی عذاب، اے نہیں او پنجاب بلیو، اے نہیں میرا پنجاب، نہ او تلے دے خسے دسن، نہ او تلے دے خسے دسن، نہ او کپڑا ٹاکی، نظر نہ آمن پگاں صافے، نہ او شملے باقی، نہ او جتی کپڑا لتا، نہ کرچا کرتے لاچے، کھچ کھچ ہنتے پینٹا بنن تائے مامے چاچے، نہ او لوکی پان سلوکا، نہ ہن بنن توتی، نہ اونج پٹھے لگ دے دسن، نہ اونج جاندی کھوتی، نہ کسے ہن کہیں تھا پانا، نہ کوئی چمک ڈنڈی، نہ فرمیسی لال پرندے، نہ ونگاں دی پنڈی، نہ کمیز تے لاساں لگن، نہ چنی تے کوٹے، نہ چادر تے پھل کڑائیاں، نہ ویلا نہ پھوٹے، چھڈ سادگی کر لے اساں فیشن ساری کوڑے، پگ دبٹا رہا ایک پاسے، کپڑے بھی نہیں پورے، رہی نہ حیا دی چادر باقی، نہ شرما دی لالی، شرم حیا دا سورج ڈبیا، رات پی ہن کالی، نہ او دیپ تمیزاں باقی، نہ او ادب اداب، اے نہیں پنجاب بے لیو، اے نہیں میرا پنجاب، کتھے گئے او پنڈ دے چھپڑ تے، کدھر گئے دارے، جتھے بیٹھ کے دکھ سکھ پھولن پنڈ دے لوکی سارے، ایک دوجے نوں گاون سنامن نالے کرن نسیتاں، نہ او گلاں باتاں رہیاں، نہ پیار نہ پریتاں، ککراں دی او گوند نہ لبے، نہ بوڑاں دی چھاں، نہ او بیری تے توتے بولن، نہ پپلاں تے کان، رشتے وی نے کچے کچے، ماں نہ رہا پراواں، ان تے نہ کچھڑ چکن، نہ پینا نہ ماواں، سچ وفا دا ککھ نہ رہا دھوکھے دی برمار، سچ وفا دا ککھ نہ رہا دھوکھے دی او برمار، نہ اس